سے مت لائی ہونی نہ تے اے برا حال نہ ہویا یار اے اساں نہ ماڑا تے برا حال تا ہے بھی اساں کی کسے مت لائی نہیں۔ اللہ کریم حضرت نوح نو بلائے گا، حضرت نوح نو طلب کیتا جائے گا اور فرمائے گا اے تے سارے میں تینوں دیتے سن تے سونے انہاں نو مت کوئی نہیں لائی۔ تے حضرت نوح عرض کرنگے مولا تو تے مت نہیں گل پیا کرنا ہے، میں 950 سال انہاں کی مت لانا رہے، ایک دن نہیں، 2 نہیں، 10 نہیں، 20 نہیں، سال نہیں، 950 سال۔ گرامی قدر سامعین و حاضرین، حضرت نوح عرض کرنگے ربی انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی إلا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ثم إني دعوتهم جهارا ثم إني اعلنت لهم واسررت لهم اسرارا۔ سورہ نوح 29واں سے 12۔ اللہ دے نبی عرض کرنگے مولا میں انہاں نو جدوں تیری گل کرنا سنا اے اپنیاں انگلیاں کن وچ پا لینے سن تے کپڑے چاڑ کے نس پہنے سن، اگر کسے غلطی نال مینوں گلی نے اندر تک لونار تے رستے بدل لینے سن۔ اے میرے مولا میں انہاں نو 900 سال تیرا آواز سنایا تے تیری وحدانیت دا پیغام دیتا ہے تے او آکھنگے بندہ کوئی نہیں آیا۔ حضرت نوح کمنگے مولا میں 950 سال انہاں نو تیرا آواز سنایا ہے تے عرض کرنگے حضرت نوح اے میرے اللہ اگر تینوں میرے دعوے تے شک نہ تے میں گواہ لے آواں، گواہ بھی تھے مارے کوئی۔ اللہ فرمائے گا سونیاں من مونیاں لے آنا گواہ اگر گواہ نہیں نہ۔ میرے گرامی قدر سامعین حضرت نوح میرے نبی دی آخری امت نو گواہ دے طور تے پیش کرنے، آخری نبی دی آخری امت بطور گواہ دے پیش کرنگے، اکابرین امت آ جانگے اور او گواہی دینے آکمنگے مولا ایک کوڑ پہ مار دینی تے تیرا نبی سچ پیا فرمانا۔ آئے ہائے ہائے جوں ہی سرکار دی امت دے لوگ گواہی دیں گے نا تے حضرت نوح دی قوم بول کے کہے گی مولا اے ہوندے کون ساڑیاں گواہیاں دینا لے، اے بعد وچ آئے نے اسی پہلے آئے آؤ، اے آخری نبی نی امت اسی حضرت آدم تو بعد ساڑا نمبر اے موقع تے ہے ہی نہیں سنے کون ہوندے جڑے گواہیاں دیون موقع تو بغیر۔ اللہ فرمائے گا تساں کیویں گواہی دیتی تے میرے نبی دی آخری امت دے اکابرین عرض کرنگے مولا اساں آپے نہیں دیتی، اساں مدینے دے تاجدار کلو سن کے دے گا، اساں مدینے والے نبی کلو سن کے تے گواہی دیتی۔ اللہ فرمائے گا تسی موقع تے نہیں سو، تساں جدے کل سنے ہیں نا پھر انہوں میرے کلوں لے آؤ تاکہ میں ادھے کلوں تسلی لواں۔ اوہ کون آئے گا مدینے دا تاجدار آئے گا، اوہ کون آئے گا نبیان دا سردار آئے گا۔ اوہ قرآن دا جملہ اس کن چھپا کے کڑنا نہیں اتھے لکھنا ہے۔ اللہ فرماندہ ہے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ تے میاں صاحب کہندے نے آویں آویں تے چرنا لاویں، او آویں آویں تے چرنا لاویں، اے امت دے غمخارا او پا دے خیر اج منگتے تائیں تے اے میرے دلدارا۔ آئے ہائے اے منظر تکڑا لاؤے گا ادھر حضرت نوح دی امت
ادھر سرکار حضرت نو، ادھر مدینے دے تاجدار دی امت تے ادھر مدینے دے تاجدار سرکار نو اللہ کریم ویکھے گا اور محبت نال کہے گا سونیا توں دسنا، ایک باری پھر بولو پیار نال سنا، سونیا توں دسنا، تے سرکار فرمان گے میرے مولا گل ایویں ہی ہے جویں حضرت نو نے کیتی ہے، آپ نے تبلیغ کیتی ہے تے قوم کوڑ پئی مار دی ہے، جوں ہی سرکار گواہی دین گے نا انہاں دیاں زباناں تے تالے لگ جان گے تے انہاں دے منہ بند ہو جان گے۔ میں پوری دنیا نجدیت، پوری دنیا وہابیت، پوری دنیا غیر مقلدیت اور پوری دنیا خارجیت ناسبیت نو چیلنج نال گل پیا کرنا، میری تقریر ریکارڈ تے ہے کہ کوئی بندہ میں نو ثابت کر دے وے کہ سرکار دی گواہی تو بعد قوم دا کوئی بھی بندہ بولیا ہوئے اور انہیں آکیا ہوئے ایتے موقع تے ہے ہی نہیں سنے کون ہوندن ساڑیاں گواہیاں دین آلے، جو ہی سرکار گواہی دین گے نا تے قیامت دا جج حضرت نو دے حق دے اندر فیصلہ ڈگری کر دے میں گا تے انہاں دا مقدمہ خارج ہو جائے گا اور انہاں دیاں زبانہ تے تالیاں دا لگ جانا تے موہاں دا گنگ ہو جانا۔ اس گل دی دلیل ہے کہ کائنات دے ذرے ذرے نو خدا بھی جان دائے تے خدا دی عطا نال مصطفیٰ بھی جان دائے۔ ہن سارا مجمع مولے کہ تسی ہو حاضر و ناظر میرے ولوی نگاہ کرنا، سارا مجمع تسی ہو حاضر و ناظر میرے ولوی نگاہ کرنا، مصیبت وچ جدوں ہی میں پکاراں یا رسول اللہ تے ذرا گونج پا کے، مصیبت وچ جدوں ہی میں پکار نہ ڈرنا ہو ویرنا تے میں آج ہی گچھار تے محمد دا سر قلم کر کے نعوذ باللہ مار۔ ایک تے میرے تے قرضہ بڑا زیادہ ہے، اس کل نہ ڈر ہے بھئی میں آلے لوکاں نہ قرضہ دینا ہے بہت سارا تے دعا بچے میرے بڑے آلے نکے نکے انہاں دعاں گلہ نہ ڈرنا ہو ویر، میں آج ہی جا کے کھیڑ مکا کے آمار تے اگوں صفوان بن امیہ ہڑیں گل پکی کریں، اگر ایہی گل ہی نہ تے جا تیرے بچے جانن میں جانا کرنا خرچہ میں چاساں تے تو اہل ہے پیسے تلوار لے مڑ کے نہ آویں تے کھیڑ مکا کے آویں، میں بھی بڑا ڈاڈا تانگاں تے اس آکھیا یارا تکیوں تکیں آنا بالکل رات نہ ٹائمے مکے والے سارے ستے میں تے تو کلے بیٹھے ہیں تریا گواہ کوئی نہیں اہل ہے پیسے تے جا۔ ہائے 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 گرامی قدر سامعین انہیں تلوار لے لئی اور بکل تلے تلوار چھپا لئی، مکے چو چلیا برے ارادے نال مدینہ پاک آیا تے مسجد نبوی دے دروازے نال رات دے ٹائم چمٹ کے تے چھپ کے کھل گیا کہ سرکار باہر آمن تے میں اپنا وار کران۔ او پہلے مدینے دے تاجدار باہر نہیں آئے، پہلے او باہر آیا جنہوں شیطان تکے تے نس جانا، وہ عمر جس کے آدھا پیشیدہ صغر اس کی شان عدالت پیلا، مصطفیٰ جانے حضرت عمر بار آئے جنا بکل تلے تلوار چھپا کے کھڑائے، آپ نے اے اہن کر کے ویکھیا فرمایا عمر خیر ہو بھائی تو اتھے ہائے ہائے کیوں آیا ہے؟ اگوں کہندا میں منت مارن آیا میرے بچے تساں ڈک لین تے ماں رو رو کے مر گئی ہے، پہنا نہ برا حال ہے میرے بچیاں نو چھوڑ دیو میرے تے قیامت گزر رہی ہے۔ حضرت عمر کہندے ادھروں منتاں پیا مارنا ہے ادھروں تلوار چھپائی ہوئی،
اے تلوار لے کے کیوں آیا ہے؟ آدھا ساڑیاں ہزاراں تلواراں بدر دے میدان وچ کیڑی قیامت گرا لئیے کہ میری کلے دی تلوار کچھ کر لویں گی، میں ایویں ہی لے کے آیا ہوں۔ آپ نے فرمایا پتر لگنا نا ایویں نے لے کے آیا۔ ایک ہاتھ ایتھے رکھیا، ایک ہاتھ ایتھے رکھیا تے چٹکی مار کے آکھیا چل سرکار وال۔ جفا عمر بن خطاب دو ہوئے تے کیڑا مائی دلال ہے جڑا عمر کنوں جفا چھوڑا لوے۔ میرے بھائیو ایک ہاتھ ایتھے، توجہ، ایک ہاتھ ایتھے تے اگے اگے چلنا پہ آئے، اگے اگے چلنا پہ آئے تے سرکار دو عالم مسجد نبی دے اندر بیٹھے ہوئے تے جوں ہی میرے آقا دیاں نظراں حضرت عمر تے پیاں تے عمیر بن وہب تے پیاں۔ آپ نے فرمایا اوے میرے یارا انہوں چھوڑ دے تلوار سمیت آن۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے بچے توڑے قدمات وانی جان، دشمن اسلام ہے، ہاتھ دے اندر تلوار ہے، میں کیویں چھوڑ دے ماں؟ آپ نے فرمایا اس لیاں تلواراں تکیاں نہیں، میریاں نظرانے تیر نہیں ویکھے۔ نظر کی جولانیاں نہ پونچھو، نظر حقیقت میں وہ نظر ہے، اٹھے تو بجلی پناہ مانگے، گرے تو خانہ خراب کر دے، اور اوپر اٹھی تو دعا بن گئی، نیچے جھکی تو حیا بن گئی، اور ترچھی پھری تو ادا بن گئی، مجھ پہ پڑی تو قضا بن گئی۔ صدقے جاؤں آپ نے فرمایا اس نے تلوار تکیا ادھر نہیں تکیا، اب بولو تو صحیح نہ یارا سب ادھر نہیں تکیا۔ ہائے ہائے اس آکھیا حضرت عمر نے فرمایا چل ٹھیک ہے پھر سرکار جب بلاڑے جا او بیٹھے۔ ہائے ہائے آ کے گوڑے پن کے تے میرے آقا دے سامنے بہ گیا۔ آپ نے نبوت دی گرجدار آواز فرمایا عمر کیوں آیا ہے؟ آدھے پتر چھڑانا آیا، منت مارنا آیا، میرے بچے چھوڑ دیو، ماں مر جائے گی، اگر 2-4 دن اور قید رہے نہ تے بھیڑا بھی چلیاں جانگیاں۔ میرے آقا نے فرمایا ادھروں منتاں پہ مارنا ہے، ادھروں تلواراں چھپا کے لے آیا ہے۔ اوہ تلوار کیوں آن دیا؟ آدھے میں ایویں ہی لے کے آیا، میرا ارادہ برا نہیں سی۔ آپ نے فرمایا میں پھر پہ پوچھنا کیوں لے کے آیا ہے؟ آدھے ایویں ہی لے کے آیا، میرے آقا نو جلال آیا، زبان تے رب دا کمال آیا۔ آپ نے فرمایا تو نہیں دسنا تے میں دساں۔ رات دے ٹائم مکے تو باہر مقام حجر تے صفوان بن امیہ کو جدو تلوار وستی پیسے لے کے جیب نے اندر پیا باندھا سے تے تساں دوواں نال تیسرا میں محمد بھی پیا وے خدا تسیوں حاضر و ناظر میرے ولوی نگاہ کرنا مصیبت وچ جدوں ہی میں پکارا۔ جڑے احباب پیچھے بیٹھے نے یا رسول اللہ ذرا بلند آواز نال مصیبت وچ جدوں ہی میں پکارا تسی آئے تے کھڑ پئیاں بہار آیا رسول اللہ دلان دا چین پایا بے قرار آیا۔ موقع کا گواہ نہ ہونا غیب ہے اور یہ غیب حضور جانتے ہیں۔ گل سمجھ آگئی ہے یا نہیں آگئی؟ ہائے ہائے ہائے۔ دوسرا غیب چھپی ہوئی گل نہ ہونا۔ کتاب کا نام ہے کنز الامال، راوی ہے مولا علی۔ میں کتاب کا نام پہ دسنا تاکہ کوئی بندہ بعد وچ نہ آکھے مولوی صاحب کتھوں پڑھیا۔ کتاب کا نام ہے کنز الامال، راوی ہے مولا علی پاک۔ آپ فرمانے نے مینوں کوئی پیا کم
سرکار کول میں آیا اگے آیا تے سونا دعا پیا منگنا ہے ہائے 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 میں قربان جاواں سرکار دعا پہ منگنے تے جدوں سرکار نہ چہرہ میں تکیا نا تے نور نیاں کرنا پیاں نکلنیاں چھم چھم تے میں سرکار نے دیدار وچ ایڈا مستغرق ہویا کہ کم اپنا ذہن وچ رہے ہی کوئی نہ میں اپنے آپ کی آکیا ادھر تکو نا ہائے ہائے میں سرکار کی تکنا شروع کر دیتا حضرت مولا علی پاک ہائے ہائے آپ فرماندے نے ایک گلاں تے ساریاں میں منیاں لیکن میں اس گل تے حیران ہو رہا سا سرکار دعا منگ دے جاون نالے ہس دے جاون نالے دعا منگ دے جاون نالے مسکران دے جاون آپ دی دنہ چنور دیاں کرنا پیاں نکلنیاں تے میں اپنے آپ نو آکیا میرا نام ہی علی نہیں آج پھچ کے نہ جاواں سرکار نے اپنے ہاتھ چہرے تے من لے میں آکیا اللہ دے پاک نبی اساں کی آہنے اور رویا کرو اساں کی آہنے ہو دعا منگنے اور رویا کرو اپوں پہ ہسنے ہو وجہ گئے ہوئے میرے آقا نے مولا علی پاک نے کیا تے مسکرا کے فرمایا ضحک تو بے ضحک ربی علی میں آپ پہ نہ ہسیا میں چوئی اپنے ہاتھ اپنے چہرے دے سامنے رکھے نا تے میریاں نظریں آسمان وال اٹھیاں تے میں اللہ نو مسکرانے آوے کیا اور رب نو مسکرانے آوے کہ محمد نے بھی ہسنا شروع کر دے نہیں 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 گل لگے ہوئے اللہ فرماتا ہے وَكَذَلِكَ نُرِي ابراہیم ملکوت السماوات والارض ولیکون من الموقنین اے خلیل اسی بھی کھان والے ذرا اپر تک نہ کہتے دیکھ رہے آئے حضرت ابراہیم کہنے نے مولا میں نو آسمان نظر آ رہے ہیں فرمایا تھوڑا جیا اور غور کرنا اللہ میں نو ستے دے ستے آسمان نظر آ رہے ہیں سونیا تے من مونیا اسی بھی کھان والے ذرا اور توجہ کرنا حضرت خلیل کہنے اللہ میں نو لوح و قلم نظر آ رہے آئے فرمایا ذرا تھلے میں یا اللہ زمین نظر آ رہی ہے زمین دیاں پنہائیاں نظر آ رہی ہیں فرمایا تھوڑا جہاں اور زور لاتے غور کر یا اللہ میں نو ستے دیاں ستے زمیناں تحت السرا تک نظر آ رہی ہیں ہن میں جڑا فقرہ بولن جا رہا میں لوکاں دے چہرے پڑھنے نے کہ کیڑا بگڑا بندہ قدردان تے کیڑا کیڑا بندہ بے قدر آئے او جیڑا نبی زمین تک کھڑے ہو کے آسمان ویکھے انہوں خلیل کہنے نے تے جڑا زمین تک کھڑے ہو کے رحمان ویکھے انہوں حبیب کہنے نے ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں سارے بولو ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں ادھر ہزاروں نبی و مرسل ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں میرے آقا تو اپنے رتبے میں سب سے آگے بڑھے ہوئے ہیں چھپی ہوئی گل دا ہونا بھی غیب ہے اور حضور یہ غیب بھی جانا میری کنڈی پیچھے کی ہے میں نہ جاننا
प्रोफैसर साहब ने कंडी पिछा कहा हुआ है ये नैने जानने, चौधरी मुलाजम रानी कंडी पिछा कहा हुआ है ये नैने जानने। वो कोई बंदा भी कंडी पिछे नैने जानना बई क्या पे आना है। असी भी आखने गल करिए ना यार कंडी पिछे तो ना गल करो ना, अगर एडी जुरत है तो मुँह है तो गल करो, कंडी पिछे क्यों गल्लां करने हो? क्योंकि कंडी पिछे बंदियां की पता नहीं लगना। ये तो असी जुमला बोलने ओ इधर तक हो माड़े भाइयों ते बच्चियों ते माड़े वीरों ते बुजुर्गों। किताब का नाम है तिरमिज़ी। ये सिहा की एक मुस्तनद किताब है। कारी साहब खुद भी एक बड़े आलिम दीन है, रावी हैं हजरत हुज़ैफा। मज़ा नहीं आ रहा यार, कैडियां जरा माड़ा जोर लगना नहीं। मैं ना आना तकरीर करन, हाँ जी 2-4 जोड़े पड़े से टाइम मकाया तो ना मैं कोई चीज़ तुहानू देन आना, कोई सबक पढ़ान आना, उच्ची बोलिया करो सुभान अल्लाह। किताब का नाम है तिरमिज़ी, रावी है हजरत हुज़ैफा रज़ियल्लाहु ताला अन्हु। आप फरमाने मैं रोजाना सरकार ना दीदार करन आना सा। 2 दिन किसी कम्मे च रहा, एक दिन मां हणिए बचिया कितने कि दिहाड़े होए सरकार ना दीदार नहीं किया। मैं कि अम्मा जी कोई 2 दिहाड़े हो गए कम विच बड़ा डाडा फसे हाँ, ते अम्मा हणिया आए वह बचिया इतने दिहाड़े हो गए तू आले सरकार ने दीदार तो नहीं गया। हाय हाय हाय, इतने दिन हो गए ने सरकार ने दीदार ते नहीं गया है। हुज़ैफा कहते ने अम्मा वेला ना साता ना जा सकिया, लेकिन अज वादा करना मैं मगरिब दी नमाज सरकार पिछे जाके पढ़ा। हुज़ैफा कहते ने मैं जल्दी जल्दी अपने कम निपटाए ते जूं ही बिलाल दी अज़ान दी आवाज़ आई हय्या अलस सलाह हय्या अलल फलाह, मैं मस्जिद नबी वल दौड़ लाई, वुज़ू कीता, जमात खड़ी हो गई। मैं सब तो पिछे जड़ी सब सी उस दे अंदर खड़े होके सरकार दी इक्तदा दे अंदर नमाज पढ़ी। जमात मुकम्मल हुई, मदीने वाले ने दुआ वस्ती हाथ उठाए, सहाबा ने सुन्नतां पढ़ियां, नफल पढ़े, एक एक करके चले गए, सारे चले गए ते मदीने वाले ने अपने रब नाल काला मिला लई। सरकार ने दोबारा नमाज पढ़नी शुरू कर दी थी ते मैं मस्जिद नबी दे कोने ते बह गया भाई सरकार नमाज मुकावन ते मैं जाके गल करा। मेरे ग्रामी कदर सामीन हुज़ैफा कहने ने जदों मैं घरों निकलन लगा सना ते मैनू मां ने आख्या ओए मेरे पुत्रा अज जदों सरकार को जावेगा ना ते कमी अल्लाह दे नबी मेरी मगफरत दी भी दुआ कर दो, मेरी मां दी भी मगफरत दी दुआ। आप कहते ने मैं नुक्कर विच बह गया इंतजार पिया करा कि सरकार नमाज मुकावन ते मैं पेश होवां। अल्लाह दे नबी ने बड़ा लंबा एक सजदा फरमाया, फिर दूआ सजदा फरमाया। जमात बड़ी नमाज बड़ी देर बाद मुकम्मल की थी, हुजूर ने दुआवां फरमाइया। फिर आप अपने नालैन वल चल के आए, आप अपने नालैन से बेतन फरमाए ते मैं भी पिछे पिछे चल पिया। सरकार ने मैनू वेख्या नहीं ते मैं आख्या मैं मुतवज्जे ना करना, सरकार आपू तवज्जो करनगे ते मैं गल करांगा, बेदबी ना हो जाए। सरकार गली अंदर मैं भी दबे दबे पैरा गली ने अंदर एक सोने जे कपड़े वाला नूरानी जे चेहरे वाला जवान अगू आंदा नजर आया। उन्हें सरकार दे कन विच कोई गल की थी ते सरकार ने उहदे नाल कोई गल फरमाई ते आप चलते जा रहे हैं, आपका चेहरा मुबारक अगे है ते मैं पिछे पिछे पिया टुरना, मैनू सरकार तकिया नहीं ते अगे तकनिया तकनिया सरकार ने फरमाया ओए मेरे पिछे कौन आ रहा है? हुज़ैफा। ना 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 पी गए हो जुमला यार। आपका चेहरा अगे है पीछे नहीं तकया। आपने फरमाया मेरे पीछे कौन आ रहा है? हुज़ैफा है। ओ जा हुज़ैफा, अल्लाह तेनू भी माफ फरमाए, तेरी मां नू भी माफ फरमाए, कोई मिसल नहीं ढोलन। अगर ये रिवायत मैं साबित ना कर सका तो मैं तकरीर ना करना, और अगर ये साबित कर दिया ना फिर मनना पवेगा अकीदा ओ ही ठीक है जड़ा दाता अली वालियां दा है ते मेरे अली वालियां दा है, कोई मिसल नहीं ढोलन दी। ओ चुप कर मेरे
او چپ کر میرے علی اتھے جا نہیں بولنی پتہ آپ نو حالاں دا اور سارا مجمع آواز نہ آواز ملا کے بولے پتہ آپ نو حالاں دا او بریاں او مندیاں نو گل لانا ہوندا کم لجپالاں دا سبحان اللہ بول ہائے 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 چھپی ہوئی گل بھی سرکار جاننے تے کنڈی پیچھے بھی سرکار دلیل دیتی ہے یا نہیں دیتی ہے اور بات کھلی کر کے دیتی ہے سبحان اللہ تو بول ہائے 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 چوتھا غیب تعداد کا معلوم نہ ہونا مدینہ شہر ہے پتھرہ نہ بنیا ایک حجرہ ہے تے پتھر بھی کوئی سارے کڑے نہیں کچھ ڈنگے کچھ تریڈے تے بیسٹ وے سیمٹ نال نہیں لگے بلکہ گارے نال لگے تے چھتے تے کوئی ٹی آئرن نہیں لنٹر نہیں اظہار نہیں تیار چھت نہیں بلکہ کھجوراں نے خشک پتیاں تے لکڑیاں نہیں بنی چھتے تے دو ہستیاں او حجرے اندر بیٹھیاں رات نہ ٹائم ہے ایک بیوی ہے ایک خامد ہے کائنات نے اندر اوے تکو ہے میرے بھائیو اس شان جئی بیوی بھی نہ لبنی لوڑ لو خامد بھی نہ لبنا بیوی تے بھی قربان خامد تے بھی قربان بیوی کا نام حضرت عائشہ ہے خامد کا نام حضرت محمد ہے رضی اللہ تعالی عنہ اور صلی اللہ علیہ وسلم گلہ پہ کرنے نے پیار نیا اچانک بیوی نے انگلی نپی آنیے سونے ذرا ویڑے چاہونا ویڑے حضور آ گئے تے حضرت عائشہ دیاں نگاہاں آسمان وال اٹھیاں تارے بھی پہ چمکنے تے چن بھی پیا چمکنے تے بیوی آہنیاں سونے ہو ذرا اپر تکو نا تے سرکار اپر تکیا تے حضرت ام المومنین مائی صاحبہ عرض کرنیاں اللہ نے نبی تسانی امت وچ کوئی ایسا بندہ تھیا جس نیاں نیکیاں ستاریاں نیاں نیکیاں نے برابر ہو سن حضور نے مسکرا کے فرمایا ہاں عائشہ او جڑا شیطان جس کو نس جانا ہے ہائے ہائے عمر بن خطاب میری امت دا او خوش نصیب ہے جدیاں نیکیاں ستاریاں دیاں نیکیاں دے برابرن پھر میں نو کہن دے ہونا حضور تاریاں دی تعداد بھی جان دینے تے عمر دیاں نیکیاں بھی جان او میرے دوستو تے گرامی قدر سامعین سائنسدانوں نے بڑی ترقی کر لئیے سوئی تو لے کے جہاز تک انہاں ہر چیز بڑھائی ہے انساناں نو پرندیاں دی طرح ہوا چڑھایا ہے تے مچھلیاں دی طرح سمندر دے اندر تیرایا ہے لیکن سائنسدان اتنی ریسرچ اور تحقیق تو بعد بھی ایک گل ثابت نہیں کر سکے ایک گل دس نہیں سکے کہ تاریاں دی تعداد کتنی ہے اوے میں دعوے نال گل کر رہا ہوں پڑھے لکھے بچے بیٹھے نے میرے فزکس تے کیمسٹری دے طالب علم آج تک سائنسداناں نے ایک کوئی گل کیتی ہے لا تعداد بے حساب انگن بے شمار پھر میں نو کہن دے نا میرے اویرا جتھے سائنس دی انتہا ہوندی ہے اتھو محمد دے علم دی ابتدا ہوندی سبحان اللہ نعرہ شارہ مارا نالا بندہ کو نہیں بھول گئے آج 5 منٹ فالتو جان دے کیونکہ کڑی سیل کوئی نہیں سبحان اللہ اچھ الگ جاسی ایپ ہے یا میرے کو سبحان اللہ ایک پری پھر ہو جائے اور توجہ رکھو نا میرے ویرو تے میرے بچیوں تے میرے بزرگوں اللہ توانو آباد رکھے جتھے سائنس کی انتہا ہوتی ہے وہاں سے مصطفیٰ کے علم کی ابتدا ہوتی ہے ہائے ہائے اچھا ایک اور گل کرنا بڑی مزے نہیں گل ہے بندہ ساریاں نیکیاں لوکاں نے سامنے نہیں کرنا کچھ نیکیاں چھپ لک کے بھی کرنا ہے سردیاں نہیں ٹھنڈی تے لمبی رات ہو نا نماز تے پڑھی سویرے نہیں زور نے ٹائم نہیں آیا
پورے گراں کی پتہ بھی زور نہیں پڑی اس تے دیگری تے نہیں آیا، دیگری نہیں پڑی اس تے شامہ تے نہیں آیا، شامہ نہیں پڑی اس تے کفتانی نماز تے نہیں آیا، سردیاں نہیں ہوئے ٹھنڈی تے لمبی رات، بندہ ہوئے بسترے نے اندر، زنانی بھی ستی ہوئے تے تیاں پتر بھی ستے ہوئے تے بندہ آنا ہے میں جے پیا ٹائم ضائع کرنا، اکھ کھل گئی ہے، درود نہ پڑھنا سرکار اے او نیکی ہے جیڑی بیوی نو بھی پتہ نہیں، بچیاں نو بھی پتہ نہیں، یا او جاننا ہے یا اس نا خدا جاندہ ہے، پھر میں نو کہن دیو نا اگر مزاوے تے بولے ہو میں بخیلہ کنو داد نہیں لینا آیا ہو، اور میں نو کہن دینا میرے اویرہ سرکار جلوت دیاں نیکیاں بھی جان دینے، خلوت دی نیکیاں جلوت دیاں نیکیاں بھی جان دینے، خلوت دی نیکیاں بھی جان دینے۔ اگوں پچھن والی حضرت عائشہ سی رو کے آدھی ہے یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تے قربان جان، میں تے تاں سوال کیتا سی کہ تسی میرے ابا جان ابو بکر دا نال لوؤ گے، تساں ستاریاں نال عمر نو جا ملایا ہے، تے میرا بابا جڑے تواڈا دکھ دا بھی یار تے سکھ دا بھی یار، اُدیاں نیکیاں کڑے باسے، اوے بیٹیاں بیٹیاں اپنے پیواں نال بڑا پیار کر دیاں جے، ہر ٹائم اپنے باپ دی عظمت تے محبت سوچ دیاں رہنیاں نے، اوے لوگاں دے پتر جمن لوگ لڈواں والیاں دکاناں دے چلے جاندے، اگر دھیاں پیدا ہو جاون تے انہاں دے متھے تے 12 وج جاندے، او میں کہنا اللہ لیا اوے پتر تیری جائیداد دے وارث بنن گے تے بیٹیاں تیری میت دی وارث بن جان گیاں، تے میاں صاحب کہندے نے دھیاں لئی پردیس وے بابل، او دھیاں لئی پردیس وے بابل، تے پتران لئی جاگی آرام دکھ سیون تے کچھ نہ کیون، اے دھیاں دیاں تکنی اللہ دے نبی تاریاں نال عمر نو جوڑ دیتا جے، تے میرے بابے دیاں نیکیاں گڑے پاسے، میرے آقا دیاں پلکاں تے ہنجواں دا سیلاب آ گیا، آپ نے فرمایا عائشہ کیسیاں گلاں پئی کرنی ہیں، اوے عمر دیاں ساریاں نیکیاں ایک پلڑے دے اندر، تے ابو بکر دی غار والی نیکی ایک پلڑے دے اندر، سارے یار نبی دے عاشق نے اتے شکوے جناں دے کردہ ہیں، نہ کوئی ہویا نہ کوئی ہونا انہاں ساریاں یاراں ورگا، او نہ اس دھرتی تے پیدا ہویا انہاں چاراں یاراں ورگا، او شان صدیق تو کے پوچھنے ایکو یار ہزاراں ورگا۔ نعرہ اتھے کوئی نہیں گل کر دیا مقامہ پر سبحان اللہ، ہائے ہائے ہائے، حضرت حضور نے فرمایا ابو بکر نی ہک غار علی نیکینا ہک پلڑے نے اندر تے عمر نیاں ساریاں دوے پلڑے نے اندر مقابلہ نہیں کر سکنیاں، ابو بکر نے
غار دیاں تاریکیاں دے اندر میں اے نہ کہنا نماز نہیں پڑھی ہوئیں گی، قرآن نہیں پڑھیا ہوئے گا، درود نہیں پڑھیا ہوئے گا، اور ساریاں نیکیاں صدیق نے کیتیاں ہونگیاں، لیکن اللہ دی قسم ہے سب تو بڑی نیکی غار دے اندر حضرت ابو بکر دی کیڑی ہے۔ اوے میں دس دے نا اگر نہیں بتا دے او مصطفیٰ دے دیدار والی نیکی ہے۔ پھر میں نو کہن دیو نا نماز دا رتبہ کم میں، روزے دا رتبہ کم میں، حج دا رتبہ کم میں، دیدار مصطفیٰ دا رتبہ زیادہ۔ رخ مصطفیٰ وہ کتاب ہے جو محبتوں کا نصاب ہے، یہی میرے پیش نظر رہے، یہی رات دن میں پڑھا کروں۔ او چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، عاشقوں کی تلاوت پہ لا